علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ ابن زیاد نے جناب علی بازار ظلم سے جناب علی تیز کر دیتا ہے، گرم کر دیتا ہے۔ میرے امام دے بھیجے ہوئے قاصد نو گرفتار کر لیا گیا، کڑیاں لگا دیتیاں گئیاں۔ میرے امام مسلم بن عقیل نو جناب علی لے آندا گیا میدان دے اندر، آکھیا گیا جلاد نو اوپر منزل تے لے جا، اوتھے سر قلم کر کے اس کے گلے دے لٹکا دیتا جائے۔ میرے امام نے آکھیا اوے کوفیو میں خط بھیج چکیا وا، میریاں دو گلاں من لو، ایک تے میں خط بھیجیا ہے، مینوں خط لکھ کے بھیج لین دیو، امام علی مقام نہ ہونا، انہاں لوگاں نے بے وفائی کیتی ہے۔ دوجا میرے دو بچے موجود نے، محمد تے ابراہیم، اسے شہر دے اندر نے، مینوں نہیں پتا کتھے نے، کس حال وچ ہون گے۔ تھوڑی دیر تو بعد وہ یتیم ہو جان گے، جدوں تھوڑا جا ویلا گزرے، جدوں میں شہید ہو جاواں، میرے بچیاں تے پیار کرنا، انہاں نوں نہلا دینا، کنگھی بنا دینا، کپڑے پہنا دینا، مدینے دے راہ تے پا دینا، کیونکہ آپے ٹھوکراں کھاندے مدینہ منورہ پہنچ جان گے، کیونکہ اے سید زادے نے جڑا انہاں نال پیار کرے گا۔ مسلم بن عقیل نے فرمایا وعدہ کرنا وا اونی دیر تک جنت سے پیر نہیں رکھاں گا جدوں تک اپنے بچے نال پیار کرن والے جنت نہیں لے جاواں گا۔ امام مسلم بن عقیل نے فرمایا او دنیا دے کتیو ویکھو میں کون ہاں، مدینے شہر وچوں آن والا مسافر مدینے جو بن کے کوفہ شہر وچ آیا وا، اینے لوکاں دے نال بیعت کیتی ہے، پر ہن تسی بے وفائی پہ کردے ہو۔ جناب امام مسلم بن عقیل آپ نو کڑیاں لا لائیاں گئیاں، دوسری منزل تے لے گئے، جلاد نو اشارہ ہویا، میرے امام مسلم بن عقیل دا سر قلم ہو گیا، فقضا علیہ انا للہ و انا الیہ راجعون۔ جس ویلے مسلم بن عقیل شہید ہو گئے، قاضی شرید اس متھے دونوں بچے لگ گئے، آپ دی آنکھاں وچ اتھرو جاری نے، آپ نے فرمایا میرے شہزادیو، اے سید زادیو معاف کریا جے، اسی کچھ نہیں کر سکے، تہاڈا باپ مسلم بن عقیل جناب علی شہید ہو گیا ہے، انہاں دی شہادت ہو چکی ہے تے تسی یتیم ہو گئے ہو، بچیاں دیاں ڈاکراں نکل گئیاں نے، اے مدینے دے مسافر بچے رون لگ پے نے، کہنے قاضی شرح مہربانی کر دے ایک باری بابے دی میت تے لے جا، بابے دی باڈی کھول لے جا، بابے دے جسم کو لے جا، اسی آخری واری اپنے باپ دے سینے لگ کے بلاوا لینا چاہنے ہاں، باپ دا جناب چہرہ نظر ویکھنا چاہنے ہاں۔ قاضی شرح نے کیا شہزادے ہو اگر اتھے جاؤ گے تسی بھی ذبح کیتے جاؤ گے، واسطہ منو نہ جانا، آؤ میں تانوں مدینے ٹور دینا وا۔ سویر دا تڑکا ہویا، اپنے بیٹے اسد نو بلایا، قاضی شرح نے کیا اے اسد دے نظرانہ 40 درہم جناب علی، جناب اسد نے دیتے 40 درہم جناب علی، آپ قاضی شرح نے دیتے، نال کیا اے بیٹے ہو نکل جاؤ، میرا بیٹا نال جاوے گا، او قافلہ جاندہ پہ مدینہ منورہ، دور نظر بھی ہوندی ہے، نال مل جاؤ، تھوڑا وقت گزرے گا تسی مدینے چلے جاؤ گے۔ میرے امام مسلم بن عقیل دے شہزادے دوڑ لاندے جا رہے ہیں، چھوٹا تھک کے گر گیا ہے، ویر نے سینہ لایا، کہنے لگا میرے شہزادے اے میرے ویر پریشان نہ ہو، مدینہ منورہ پہنچا گے، امی دے گود میں سر رکھاں گے، میں تینوں دبا دیاں گا، تینوں میں ٹوٹ دیاں گا، تینا پیار کراں گا، اے میرے بھائی دوڑ لا لے، دوڑ لے، دوڑ لے، انہاں نے شہر جانا ہے، پر تقدیر نو کچھ اور منظور ہے۔ ساری رات ننے سید دوڑ دے رہے، پر جدو سویر دا پو پھٹی تے ویکھیا تے شہزادے جتوں چلنے نے اتھے کھڑے نے، بڑے حیران ہو گئے، ویکھیا گنج جگہ کیڑی ہے، ابن زیاد دا دربار قریب ہے، سپاہی نیڑے کھڑوتے نے، سپاہیاں نے پکڑ لیا، آپ نے فرمایا اسی سید زادے ہاں، میرا نام محمد ہے، میرے ویر دا نام ابراہیم ہے، مسلم شہید دے ہم بیٹے ہاں، سانو ہاتھ نہ پائیں، اسی دعا کریں گے اللہ بھی تیرے راضی ہوئے گا، اللہ دا رسول بھی راضی ہوئے گا۔ بچے شہزادے ہے اوکھے ویلے چنے، پر اوتھے بھی دعا پہ دیں دیں۔ مشکور نامی ایک دروگا سی، جیلر سی، ان دے والے کر دیتے گئے، تے مشکور بھی محب اہل بیت سی، مشکور بھی محبت اہل بیت میں ڈبے ہویا سی، سید زادے نہ پیار کرنے والا سی، پیار کردہ ہے میرے امام الانبیاء دے نواسیاں نال، سید زادے نہ پیار پہ کردہ ہے، جیل دے اندر کھانا پیش کیتا، پیار کیتا،
دعا لئی کہن لگے سید زادے ہو مدینے دے مسافر ہو دعا دے جاؤ. آپ نے فرمایا جاؤ چاچا جی جیڑی دعا منگو گے قبول ہوئے گی. آپ نے عرض کی تو دونوں شہزادیاں نے کیا اے چاچا جان دے ساڑھے دنے کی کرنا چاہتے ہو مہربانی فرما دے ہو سانو مدینہ منورہ پہنچا دے ہو. آپ نے ناب علی مشکور نے اپنی انگوٹھی اتاری تے کہن لگا شہزادے انگوٹھی لے لو فلاں دروازے تے پہنچو گے میرا بھائی تانوں ملے گا یہ انگوٹھی انہوں دے دینا وہ تانوں جناب علی کافر نہ ملا دے گا تسی جناب علی مدینہ منورہ چلے جاؤ گے. پر تقدیر دے گے جناب تدبیر کچھ نہیں کرتی. دونوں شہزادے چلے نے چل دیاں جو اس دروازے پہنچے نے مشکور دا بھائی ملیا انہیں کیا شہزادے ہو لیٹ ہو گئے ہو. آپ نے فرمایا بچے ہو قافلہ سے دور نہیں گیا ہونا ایس رستے سے چلے جاؤ اگے قافلہ مل جائے گا. دونوں شہزادے ساری رات دوڑ دے رہے چل دیاں رات دیوں لگ گئی گمدیاں نیری چل لیے اس نیری دی اندر ہی چل دیاں شہزادے واپس پہاڑیاں میں آ گئے نے غاراں میں آ گئے نے. جدو سویر دی پو پھٹی ہے دونوں شہزادے دیکھتے ہیں دونوں بچے آ گئے اس مقام دے جناب علی پانی دا حوض ہے نوکرانی پانی بھرن واسطے آندی ہے حارس دے گھر دی باندھی آندی ہے پانی بھرن واسطے. دونوں بچے سسکیاں لے رہے نے چھوٹا ویر وڈے ویر دی گودی دی اندر ہے وہ ویر ویران دے لوکو دردی ہوندے تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے وہ تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. آئے ہائے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو توجہ نال سماعت فرماؤ. دونوں شہزادے چھوٹا ویر گودی دی اندر ہے بڑا ویر پیار کردا ہے کہندا ویر پریشان نہ ہو میں تیرا بڑا بھرا ہاں میں تینوں باپ دا بھی پیار دیاں گا گودی وچ لوریاں سنا کے امی دا بھی پیار دے دیاں گا. پتہ چلیا چھوٹے بھراواں دا اوکھا ٹائم آوے نا بڑے بھرا نوں باپ دا کردار بھی ادا کرنا پیندا تے ماں دا کردار بھی ادا کرنا پیندا. میرے امام دے شہزادے جناب ابراہیم نے اپنے چھوٹے ویر نوں گودی وچ پا لیا تے پیار کر رہے ہیں دلاسا دے رہے ہیں. وہ لونڈی آ کے پانی بھرن لگی بی بی نے پانی دا ڈول نیڑے کیتا ہے جے دو چند دے ٹکڑے پانی وچ نظر آئے نے حیران ہو گئی ہے کہندی ہائے میں صدقے جاواں اینا سونا چہرہ تے کدی نہیں ویکھیا لگدا ہے کوئی عالی گھرانے دے شہزادے نے ایک نیاں سونیاں تصویراں نے پر پریشان کیوں نے. ایک ویر دوجے ویر نوں دلاسے پہ دیندا ہے کہندا سو جا میرے لاڈلے سو جا میرے راج دلارے سو جا امی کے ماہ پارے سو جا ابو کی آنکھوں کے تارے سو جا. بڑا ویر چھوٹے پران دلاسے پہ دیندا ہے چھوٹا ویر پرانیاں بلاواں پہ لیندا ہے. بی بی نے ڈول رکھیا تے نیڑے ہو گئی بچے ڈر کے کہندے نے بی بی اسی مسافر مدینے دے سانو ماری نہ سانو پریشان نہ کری اسی مسلم نہ کیل دے یتیم اسی مدینے دے مسافر اے بی بی سر تے ظلم نہ کری. بی بی نے ہاتھ بن لے انہیں کیا بچے ہو پانی وچ تکیا ہے تواڈے چہرے نور نے. دونوں شہزادے قریب آئے کہنے لگے بی بی سر نے کوئی ظلم نہ ہون دئی. آکھیا میں بھی اہل بیت دی محبت کرنے والی ہاں میری مالکہ بھی اہل بیت نال محبت کرنے والی ہے آؤ میں تانوں لے چلاں. وہ بی بی انی شان والی ہے میری مالکہ انی شان والی ہے جے تسی جاؤ گے میرا پیار تا ایک پاسے تانوں اندے پیار دے سامنے ماں دی ممتا یاد آ جائے گی. لے کے بی بی کو پہنچی کہنے لگی بی بی آج تو راضی ہو جا آج میں چند دو ٹوٹے لے آئی ہاں اے دو شہزادے مدینے دے مسافر نے مسلم بن عقیل دے یتیم بچے نے اے بی بی انہوں قبول فرما لو. بی بی نے نابلی خاک جھاڑی بالاں دے وچ کنگھی کیتی سرما پایا خوشبو لگائی کول بٹھایا تے کھانا کھلایا چھوٹے بچے نوں گودی وچ بٹھا لیا. جدوں بچہ ماں کولوں دور ہوے تے کسے دوجی بی بی کولوں ماں دا پیار ملے بچے دی اکھاں وچ اتھرو جاری ہو جاندے نے. وہ بچے دے منہ لقمہ پایا بچہ ہچکی بن گئی رون لگ پیا. کہ بی بی نے کیا بچہ روندا کیوں ہے آکھیا بی بی تو نہیں جان رہی کتنی دیر دے اسی مسافر بن کے مدینے نکلے ہاں ماں دا پیار نہیں ملیا تو منہ وچ لقمہ پاونی ہے مینوں امی دی یاد آوندی ہے تو میرا پیار کرنی ہے مینوں امی دی یاد آوندی ہے. بی بی نے سینے نال لا لیا
سینے نے اللہ کے انج پیار کیتا، فرمایا سو جا میرے راج دلارے سو جا، پیار کیتا تے بچہ سو گیا، جناب ابراہیم بھی سو گئے، آرام فرما رہے ہیں۔ توجہ سننا، ادھی رات دا ٹائم ہے، جس ویلے حارث گھر دے اندر آیا، بیوی نے روٹی دیتی ہے، روٹی کھاندا پیا، جدوں جناب علی کن لایا اندر دو سسکیاں آ رہی نے، بڑا چھوٹے نوں دلاسا دے رہا ہے تے باپ مسلم بن عقیل دی تصویر خواب دے اندر نظر آ رہی ہے تے تک کے کہندا ہے اے ابو جی اے ویکھ لو نانے دی امت نے ساڈے نال کی حال کیتا ہے تے تہاڈا کی حال کیتا ہے۔ مسلم بن عقیل خواب دے عالم دے اندر فرماندے میرے شہزادیو پریشان نہ ہو، تھوڑی دیر بعد تسی بھی میرے کول آو گے۔ حارث کہنے لگا بیوی نو کہ مسلم بن عقیل دے بچوں دے سر تے انعام ہے، میں انہوں لفظہ تھک گیا، پتہ نہیں کتھے ہون گے، جے کنی آواز پئی تے کہندا بچوں دے رون دی آواز آندی ہے، کتھوں آندی ہے؟ حارث دی بیوی کہندی ہے وے حارث سو جا تھکیا ہویا ہے، بچے کسے گوانڈیاں دے روندے ہون گے، پر بچے پچھلے کمر دے اندر نے، وہ دنیا دے کتے دیاں اکھاں دے اوتے جناب علی کفر دا نیرا چھایا ہویا ہے، ان دی اکھاں بند ہو گئیاں۔ جس ویلے جناب علی سسکی سنی، دونوں بچے آپس میں پیار پہ کردے نے، ایک دوسرے نوں دلاسا پہ دے رہے نے۔ ادھر جناب علی حارث اٹھیا دے اندر گیا، بیوی نے پیر پکڑ لے، لونڈی نے بھی پیر پکڑ لے، کہن لگی وے ظالماں نہ جائیں اندر سیداں دے شہزادے ستے ہوئے نے، اندر سید زادے ستے ہوئے نے، بے ظالمہ اندر نہ جائیں، انہاں دے رام سے خلل نہ پائیں۔ دونوں شہزادے ایک دن چمڑ کے پیار پہ کردے نے، بڑا کہندا میں تینوں باپ دا پیار بھی دینا وا، میں تینوں ماں دا پیار بھی دینا وا۔ دونوں شہزادے سسکیاں پہ کہندے کردے نے۔ جناب علی ادھروں حارث اندر چلا گیا، جا کے کہندا اپنی بیوی نوں تو تے کہندی سے گوانڈیاں دے بچے روندے نے، اے تے وہی نے جنہاں نوں میں لبنا وا، اے ظالم دنیا دا کتا۔ دونوں شہزادیاں دے بالاں تو پکڑ لیا، بالاں تو پکڑ کے کدی گراندا ہے، کدی تماچے لگاندا ہے، کدی چپیڑا ماردا ہے، کدی پیراں نال ٹھڈے ماردا ہے، کھڑا کردا ہے پھر ماردا ہے۔ اس ویلے حارث دی بیوی پیر پکڑ کے کہندی ہے ارے بس اب تو زمین ہلی جاتی ہے، بس اب تو زمین ہلی جاتی ہے، وہ دیکھ مجھے فاطمہ زہرا غمگین نظر آتی ہے، سید ہیں تماچے نہ لگا، قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا۔ اے او چہرہ جنوں حسین چمدا رہیا ہے، اے او چہرہ جنوں مسلم بن عقیل چمدا رہیا ہے، اے او چہرہ جنوں زینب بنت علی چمدی رہی ہے۔ اج تیرا بچہ میرا بچہ باہر کھیلن واسطے جائے، کوئی انہوں تھپڑ مارے، ساڈی غیرت گوارا نہیں کردی، لڑائیاں ہو جاندیاں نے، پر ایک ایسا وقت ہے، ایک ایسا مقام آ گیا ہے، سیدہ دے چہرے تھپڑ بج رہے نے تے بی بی ہتھ بن کے کہندی ہے سید ہے، ارے سید ہے، ان کو تماچے نہ لگا، ارے قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا۔ پر دنیا دا کتا دولت دی حوث دے اندر جناب علی نہ ہویا ہے، دونوں بچوں نوں پکڑیا، نہر فرات تے لے گیا، جو نہر فرات تے لے کے گیا ہے، میرے امام علی مقام دا ذکر سنن والیو، اے ننے شہزادے کھڑے ہو گئے نے، کہن لگا اینوں بڑے نوں ذبح کر دیو، چھوٹا سامنے آ جاندا ہے، کہندا اوے ظالمو اے میرا بڑا ویر نہیں ہے، ایندے وچوں امی بھی نظر آوندی ہے، ایندے وچوں باپ بھی نظر آوندا ہے، ایک دوسرے قربان پہ ہوندے اے نے ویر، اے نے بھرا جڑے ایک دوسرے درد ونڈدے، بھرا نے بھرا دے سامنے اقرار کیتا، کہن لگا دنیا دیو کتےو، میری آنکھاں دے سامنے ویلے میرے ویر نوں نہ مارنا، میرا دل چھوٹا ہے، میں بھی چھوٹا ہاں، میں بڑے ویر نوں مردیاں نہیں ویکھ سکدا، میرے ویر نوں نہ مارنا، اگر مارنا چاہتے ہو مینوں مار لو، جان لینا چاہتے ہو میری لے لو، میرے باپ ورگے ویر نوں جان دے ہو۔ پر دنیا دا کتا جناب علی حوث دے اندر مبتلا ہو گیا، دولت دے اندر مبتلا ہو گیا، دولت دے نشے وچ نہ ہو گیا، کہن لگا کوئی گل نہیں، چھوٹے نوں پہلے ذبح کر لینے ہاں، ہن بڑا سامنے آیا، کہن لگا دنیا دے کتےو تسی میرے سامنے میرے چھوٹے ویر نوں ذبح کرو گے، میں کیویں برداشت کراں گا؟ نا ویکھو تے صحیح اج کیندے تے ظلم پہ کردے ہو، ہر ساڈے تے رحم کر لے، قیامت دا دن وعدہ کرنے ہاں، جنت دا وعدہ کرنے ہاں، اونی دیر تک جنت نہیں جانا جنی دیر تک تینوں نال نہیں لے کے جاواں گے۔ پر دنیا دے نشے دے اندر دھت بندہ کھڑا ہو گیا، تلوار لئی، دونوں بچوں دے سر قلم کر دیتے، فقضا علیہ ان